میں مکے تو گل شروع کی ہے نا تے مکے تے کھڑا توجہ رکھے آئے میرے آقا کریم دا شہر مکہ ہے مکے دا رہنے والا ایک کافر جدا نا ہے ابو قرصافہ دی ماں بھی ٹر گئی ہے جو دا باپ بھی دنیا تو چلا گیا ہے یارا جدو ماں تے باپ ٹر جاندے نے انسان دے دل دی کیفیت کی ہوندی ہے حضرت میاں محمد بس رحمت اللہ تعالی علیہ آپ نے قلم اٹھایا ہے بڑی سونی گل کی تھی آپ فرماندے نے ٹر گئے نے دلدار دلا دے اتے پا گئے وچ فکران او پاٹلی پرانی وانگو او ٹنگ گئے